ان ابا هريره كان اذا راى احدا من الاعراب او احدا من لم ير النبي صلى الله عليه واله وسلم جڑی ریلی بندی نہیں سبحان اللہ سبحان اللہ یہ ان مولویوں کو پوچھ لو کہ ان عبارت پڑھنی سوکھی ہے صحیح جی کم از کم پیسے میں تھوڑے کو بالکل نہیں منگتا پیر سے حل دا دیتا بڑا کو جی اب مہربانی فرماؤ صرف جاگو جاگ کے ذرا ایک ذوق پڑھاؤ پہ میں چند باتاں جناب کو سنا سکتا ان ابا هريره رضي الله تعالى عنه كان اذا راى احدا من الاعراب او راى من لم ير النبي صلى الله عليه واله وسلم قال الا اصف لكم النبي صلى الله عليه واله وسلم كان شأن القدمين هدب العينين أبيض الكسحين يقبل معه ويدبر معه فدا له أبي وأمي ما رأيتم مثله قبله ولا بعده اور ذرا محبت نال فرماؤ سبحان اللہ حضرت ابو ہریرہ دی یہ عادت سی کہ یہ جا بندہ جیڑا عربی پینڈو باہر رہن والا یا یہ جا بندہ جنہیں حضور دی ظاہری زندگی وچ زیارت نہیں کی تھی مسلمان بعد وچ ہے جدو یہ جو بندے ملدے سن تے انہاں نوں کول بٹھا لینا انہاں نوں کول بٹھانا تے کول بٹھا کے پتہ ہے آکھنا کی الا اصف لكم النبي صلی اللہ علیہ وآلہ وسلم اوے حضور دی ظاہری زندگی اندر لجپال نبی دی زیارت نہ کرن والیا اوے آمنہ دے چلنو نہ ویکھن والیا آ نظرہ دو گھڑیاں میرے کوڑ بیٹھ میں تینوں دسا نہیں رب نے اپنے یار نو کنہ سونا بڑا کے بھیجیا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن میلاد النبی مدنے بندے نو کوڑ بچھانا تے بچھا کے کی آکھنا الا اصف لکم النبی میں دسا نہیں حضور کی ہو جائے سن حضور کس طرح دے سن کہ میں جناب کے سامنے ایک مختصر جہاں دردہ حلیہ بیان کرنے کس نیت نال بھی جدوں بندے کو حلیہ آ جائے نا حلیہ تے حلیہ تو بعد پھر ایک خیالی قسم دی ذہن میں تصویر ہوندی ہے جی اے بندے نو چیزاں لکھ کے دے دیتی ہیں جاننا تے اس تو بعد پھر ذہن میں ایک تصویر ہوندی ہے پھر جدوں تصویر آئے گی نا میرے ملت دے جوان دے دل و دماغ میں حضور دی پھر اے درود پڑھے گا کہ کوئی نہ کوئی ذات یہ ہو جائے ضرور آ جائے گی حضور دی جناب ابو ہریرہ پاک رضی اللہ تعالیٰ عنہ کوڑ بٹھاندے نے بٹھا کے فرما دینے الا اصف لکم النبی صلی اللہ علیہ وآلہ وسلم میں دسا نہیں حضور کیوں جیسن سرکار دے لب کیسے سن حضور دے رخسار کیسے سن حضور دی پیشانی کیسی سی حضور دا سینہ اقدس کیسا سی میرے محبوب بول دے کیویں سن میرے سرکار چل دے کیویں سن میرے غضور بیٹھ دے کیویں سن میرے یار دیاں ایڑیاں کنیاں سونیاں سن میرے محبوب دے لبا دی لالی کنی پیاری سی میرے محبوب دا لہجہ کتنا خوبصورت سی حضور دیاں اکھاں کیسیاں جمال والیاں سن حضرت ابو ہریرہ جدوں اے گل کرنی
کیوں ایمان نال دسو بے 14 1500 سال جو سانے جی 1500 سال ہو گئے نے میں حدیث پاک شروع کی تھی دلوں پہ کردا تے ہے نا بے اگلی گل ہونی چاہیے ہاں جی دل تے پہ کردا ہے نا بے اگلی گل ہونی چاہیے تے ایمان نال دسو بے جنہ بندیاں نے حضور نو ویکھے پھر جدوں او حضور دا حسن بیان کردے ہوندے تے میرا ایمان آکھ دے وجدان آکھ دے جنہ ویکھے او آکھ دے او بلکہ اس صورت نو میں جانا کھا کہ جانے جہانا کھا اس صورت نو میں جانا کھا کہ جانے جہانا کھا سچ آکھا تے رب نے میں شان آکھا جس شان تھی شان سب بڑیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سرکار کی آمد سرکار کی آمد سالار کی آمد حضرت ابو ہریرہ کوڑ بچھا کے فرماندے نے الا اصف لکم النبی صلی اللہ علیہ وسلم میں دسانی حضور کی وجہ سان پھر حضرت ابو ہریرہ حضور دے اوصاف شروع کر دیں ابو ہریرہ فرماندے نے کان شأن القدمین جان عالم مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدم شریف انہیں سونے سن ابو ہریرہ فرماتے ہیں کان شأن القدمین حضور جدوں قدم مبارک زمین تے رکھ دے سن تے پورا قدم حضور ٹکا کے زمین تے لاتے سن اے پیر جڑے ہوندے نا پیر بنے نے انہاں دے دو قسم دے نشان ہوندے نمازی جدوں وضو کردے نے مسجد وچ قدم رکھ دے نے تے کئیاں بندیاں دے پیر دا ٹھپا لگدا پورا جی تے کئی بندے نے وہ جدوں زمین تے قدم رکھ دے نے تے انہاں دی وچکاروں جڑی تڑی ہوندی اونچی ہوندی تے انہاں دا جڑا ٹھپا نو ان کر کے لگدا ہے جی تے ویسے پیراں دا حسن علماء نے یہ لکھے ہیں فرمایا پیر وہ سونا ہوندا جڑا گوشت نال بھریا ہویا ہوے گوشت نال بھریا ہویا ہوے جناب ابو ہریرہ پاک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کان شأن القدمین فرمایا مصطفیٰ کریم جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں زمین تے قدم مبارک رکھ دے سن حضور دا پورا پاؤں مبارک زمین تے جم کے لگ دے جناب ابو ہریرہ حضور دے حسن دی سرکار دے اوصاف دی دوجی جھلک بیان کر دیا فرماندے نے حدیب العینین حضور دیاں اکھاں مبارک حدیب صدے نے چشم غزالی نو چشم غزالی نو علماء سمجھ رہے نے چشم غزالی نو اللہ نے جتنیاں اکھاں بڑھائیاں نے نا سب نالوں سونی اکھ ہرن دی ہوندی سب نالوں سونی اکھ دی ہوندی ہے ہرن دی اس بندے دی اکھ موٹی تے سونی ہوے نا بندے آکھدے نے فلانا چشم غزالی والے فلانا چشم غزالی والے حضور دیاں اکھاں مبارک موٹیاں سن اکھ دا موٹا ہونا اکھ دا حسن ہے اور پھر علماء نے لکھیا صرف اکھاں موٹیاں نہیں سن حضور دیاں اکھاں دے اندر لال لال ڈورے سن لال لال ڈورے سن بریک بریک پتلے پتلے لال لال ڈورے حدیب العینین ابیض الکسحین
مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ مالک نے اینا حسن عطا فرمائے، اینا جمال عطا فرمائے۔ جناب ابو ہریرہ پاک فرما دینے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی آنکھ مبارک موٹی، پلک مبارک لمبی، آنکھ مبارک دے اندر سفید حصہ بہت خوبصورت، آنکھ مبارک دے اندر سیاہ حصہ بہت سیاہ، کیسا خوبصورت نقش ہے جناب ابو ہریرہ بیان کر رہے ہیں جی۔ آنکھ موٹی، پلک لمبی، اکھاں وچ ڈورے، اکھاں دی سفیدی بہت زیادہ، سیاہ حصہ بہت خوبصورت۔